أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا ہے۔ درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں اپنے محبوب پیغمبر تے ریت دے ذرات نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ درختان دے پتیاں نالو زیادہ انگن بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے محبوب پیغمبر تے درود و سلام پہنچائے۔ صاحبو ساتھیو مسلمان بھائیو، انتہائی قابل صد احترام عزت معاف میری ماؤں بہنوں بیٹیوں، اج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر مالک الملک دی توفیق او دے خاص فضل احسان نال رمضان المبارک دا پہلا جمعۃ المبارک دا خطبہ ہے۔ اور آج دے خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ العزیز عرض کرانگا گناہوں کی کشتی توبہ کا سمندر، انسان اپنی زندگی دے اندر بہت زیادہ اور بڑے بڑے معاملات دے اندر الجھ جاندہ ہے۔ بعض الجھ دے ڈگ دے ٹائیں دے بڑی دور نکل جاندے نے۔ بعض خوش قسمت بخت بلند غلطی اور خطا تو بات سنبھل دینے اور او دے در تے آ جاندے نے۔ جو ساری کائنات دا خالق مالک اور جو بلاندہ
اپنے در وال اپنی چوکھٹ وال۔ میرے بھائیو، بندہ کرے قولیاں تے رحمان کرے سولیاں۔ انسان غلطیاں خطاواں دا پتلا ہے۔ کل بنی آدم خطاؤن۔ حضرت آدم علیہ السلام دی ساری اولاد غلطی اور خطا کرن والی ہے۔ غلطی اور گناہ تو بعد رحمان دے در تے آ جانا، اودی چوکھٹ تے آ کے جھک جانا، مالک الملک دے دروازے تے دستک دے دینا، یہ بڑی عظمت دا نشان ہے۔ رب دا قرآن اعلان فرما رہا، قل یا عبادی الذین اسرفوا۔ مالک الملک آپ اعلان کر رہے ہیں کہ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کہہ دو، اعلان کر دو، یا عبادی الذین اسرفوا۔ اعلان رب رحمان کروا رہا اور پیغام تے میسج انہاں نو دیتا جا رہا، اسرفو جڑے اپنی جاناں تے زیادتی ظلم گناہ کر لیندے نے، علی انفسہم، اپنی جان تے زیادتی گناہ کر لینا۔ رحمان کہندا جے گناہ ہو گیا تے لا تقنطوا من رحمت اللہ، ہو گئی غلطی، گناہ سرزد ہو گیا، دور نہ جائیں بلکہ میری رحمت دا دریا وگدا، تے دریا بھی بے بہا وگدا، نہ جائیں بلکہ میرے دروازے تے آ جا، میری رحمت دے ٹھاٹھ نو آ کے آتے صحیح، باز آچے ہستی باز آ۔ ایک وری ٹر گیا تے میں کہنا دوبارہ پھر آ جا۔ ایک کون کہہ رہا ہے؟ اللہ، غلطی جو ہو گئی دوبارہ آ جا، پھر آ جا۔ کون کہہ رہا ہے؟ اللہ۔ آؤ چند گزارشات میں جس حوالے نال عرض کراں گا، اللہ سانو قرآن دی دولت نال مالا مال فرما دے، اور یقیناً رمضان المبارک دا پہلا یہ جمعۃ المبارک دا خطبہ یہ اندر گناہاں دی کشتی دی اندر سوار ہو جائے بندہ تے او دے رحمت دی ٹھاٹھ والی سمندر دی اندر جدوں زمین تے تو رو پویں گا، عرش تے رحمان ہس پوے گا۔ تیرا کام میں رونا، او دا کام میں ہس پینا تیرے لو ویکھ کے۔ کیوں؟ میرا بندہ میرے دروازے تے آ گیا، میرا بندہ بکت من خشیت اللہ۔ جدو تیری اکھ چو آنسو نکل دا ایک مکھی دے سر دے برابر، عرض تو آواز ہوندی ہے، اس تیری مکھی دے سر دے برابر اکھ چو نکلن والے پانی دی وجہ تو میں رحمان جہنم دی آگ تیرے واسطے حرام کر دے آنا، نارے دوزخ کو بجھا دے گے یہ آنسو تیرے۔ رب نال بے کے گلاں کریا کر، اللہ عمل دی توفیق دے۔ الحافظ القاری نعمان حیدر صاحب ایکو مکمل بند کر دیو، ایکو والے تینوں بٹن جڑے بلیک نے انہوں نے مکمل طور تے بند کر دیو، ایکو جڑے تین بٹن نے مکمل بند کر دیو تینوں۔ حضرات توجہ کرنا، اللہ عمل دی توفیق دے، ذرا قرآن دی تلاوت کریے، اللہ عمل والی زندگی نصیب فرمائے۔ محبت نال توجہ کرو ذرا، اللہ ساڑھے سینے آتے اندر قرآن دی محبت پیدا فرمائے۔
اللہ ساڑے سینے اندر نبی دی حدیث دا پیار پیدا فرمائے، ذرا آمین کہہ دے۔ اور میری گزارش سے جمعہ دا خطبہ ہے، آج دا دن معذرت تھوڑا جے اگے پہلے ہی بہندے جاؤ تاکہ آن والے دوستانوں پریشانی بھی نہ ہوئے، پریشانی بھی نہ ہوئے، سہولت بھی رہے، کیونکہ برآمدے دے اندر سہولت نہیں، لینٹر دی وجہ تو بہت سارے معاملات نے۔ پہلیاں صفاں فل کرو اور اگے ہو جاؤ، اللہ انہاں سب دا آنا قبول فرما لے۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویرا، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم نے اعلان فرمایا، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم۔ میرے عقیدہ کون اعلان کر رہے ہیں؟ اور لوگوں جدے جیا دنیا دے اندر آیا کوئی نہ، رب نے انجدہ بنایا کوئی نہ، کائنات دے امام نے اعلان فرمایا، رب العالمین دے آڈر دے، رحمان دا حکم، پروردگار دا پیغام میں سجایا، آکھیا سونیا اعلان کر دے، کہہ دے اللہ میں کس طرح اعلان کرا؟ فرمایا یا عبادی الذین، آمیر یقیرہ کون نے؟ یا عبادی، اللہ دے قرآن دا ایک اور مقام، نبی عبادی انی انا الغفور الرحیم۔ آمیر یقیرہ اوتے بھی بندیاں دا تذکرہ، میں ایتھے بڑی محبت نال کمانگا کہ انسان غلطیاں کر دے، آمیر یقیرہ رحمان دا بندہ خطا تے گناہ کر دے، عرصہ تو پیغام آیا کہ میرے گناہگار بندے ہو آ جاؤ، اسرفوا علی انفسہم۔ آمیر یقیرہ رحمان دا پیغام آیا، اور لوگوں گناہگار بندے آتے نام میسج پیغام آیا، یہ نہیں آکھیا اللہ نے کہ میرے سونے جڑے میرے ولی نے، میرے پسندیدہ او جناب اللہ دے پیارے علم والے، تقوی والے، سہد والے، یہ نہیں آکھیا روزے دار، یہ نہیں آکھیا مجاہدین، یہ نہیں آکھیا کہ قرآن دی تلاوت کرن والے، یہ نہیں آکھیا سخاوت کرن والے، یہ نہیں آکھیا کہ تہجد گزارا جان انہاں تے بارے اعلان نانا، بلکہ میرے اللہ نے آکھیا یا عبادی الذین اسرفوا علی انفسہم۔ میرے یقیرہ گناہگار بندیانو میرا اللہ مخاطب کر رہے ہیں، اور کائنات دے امام دی زبانوں اعلان فرمایا، اور میرا مسلک، میرا عقیدہ اور میری محبت دا مرکز اور میرے دل دی آواز دے صدا، میرے یقیرہ ایک کون ہے؟ والضحیٰ دے چہرے والا، میرے یقیرہ ایک کون ہے؟ واللیل دیاں کالیاں زلفاں والا، علم نشرح لک صدرک دے سینے والا، ما زاغ البصر وما طغى دیاں کھیاں والا، وما رمیت اذ رمیت دے ہتھاں والا، میرے یقیرہ کون پیغمبر؟ اچھی شان والا، اچھی آن والا، میرے یقیرہ کون پیغمبر؟ میرے یقیرہ جدے بارے میں اعلان کردہ رہنا، بھلے بھاگ والا، بھلے راج والا، او لڑ لگے آتی بڑی لاج والا، میرے یقیرہ کائنات دے امام نے اعلان فرمایا، رب دے کہن تے اعلان کیتا، آکھیا اسرفوا علی انفسہم، اپنی جانات سے آتی کرنے والو لا تقنطوا۔ میرے یقیرہ الفاظ تے غور کرنا، یہ لفظ لام نے بڑی محبت دیتی ہے، محبت تے پیار دیتا،
میرے اپیرا لفظ لام تے ذرا غور کرنا میں محبت نل کہاں گا جے میں حدیث دے اندر پڑھے آؤ میرے اپیرا میری نظر دے اندر صحیح البخاری حضرت عبادہ بن سامت آئے نے رضی اللہ تعالی حضرت عبادہ بن سامت نے آکے آؤ رضی اللہ تعالی کہ کائنات دے امام فرمایا لا صلاة لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب میرے اپیرا او نماز نہیں جدے اندر سورہ فاتحہ دی تلاوت نہیں میرے اپیرا نماز سری نماز جہری نماز تہجد نماز اسراء کی نماز تراویح نماز جنازہ نماز عیدین دنیا تے اندر جتھے لفظ نماز آئے گا لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب میرے اپیرا لفظ لام دی گل آئیے تے پروردگار دے قرآن نو پڑھے آؤ الف لام میم اللہ لا الہ الا ہو الحی القیوم میرے بھائی رانا امیر معاویہ صاحب ذرا محبت کرو دروازے چھوڑو ادھر آ جاؤ میرے اپیرا اس طرف آؤ گے آن والے واسطے آسانیاں رہن گی آؤ بھائی عبدالرؤف صاحب اگر کہ تساں ذمہ داریاں نبھانی آؤ حسنین صاحب بار بار آکھے آؤ میرے نامہ اعمال دے اندر گناہ نہ شامل کرواؤ بلکہ آ جاؤ سہولت واسطے آ جاؤ میرے اپیرا جدوں میں قرآن پڑھے آؤ یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ گناہگاراں مایوسانو مایوسی اندر نہیں تکیلنا مزید بلکہ انہوں مایوسی چو کڈ کے کدے دروازے لے ہونا بولے نہیں بھوک جو لگ گئی دکان بھی ہے کاروبار بھی ہے تجارت بھی ہے لیکن تنگیاں نے پریشانیاں نے آسمان تو آواز ہوندی ہے میرے در تے آ جا دین والا میں ہاں توجہ کرے آجے دین والا میں کس طرح وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ میرے در تے آؤ نماز لئی حکم دیتا اللہ دے نبی نو اللہ دے نبی دیتا گھر والیاں نو تے رب کہندا میرے در تے آ جاؤ کادے لئی بولے آج ذرا کادے لئی نماز لئی لا نسألوک رزقا میں تو آڑے کولو رزق نہیں مانگدا بلکہ نحنو نرزقوکا میں تے دین والیاں چوں لین والیاں چوں تے جڑے لیندے نے او مشکل کشا بولے آج ذرا میں سچی گل کر رہے ہیں قرآن پڑھ رہے ہیں جڑے منگ دے نے پن دے نے لیندے نے او مشکل کشا حاج تروا نہیں کون مشکل کشا جڑا دیندہ ہر ایک نو دیندہ اپنے بیگانے آنو دیندہ او کون ہے اللہ عزیزان من میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا لا تقنطوا من رحمت اللہ میرے اپیرا چند مثالاں پیش کراؤ چند باتاں تیرے گوشت گزار کر دے آؤ میرا مالک کہندہ کاتب ربکم علی نفسہ الرحمہ میرے اپیرا کون ہے جنہیں لکھ دیتا اپنی رحمت نو تیرے واسطے آجا میرا بندہ گناہات غلطیاں تو بعد خطامات تو بعد میں لازم کر دیتا میں لکھ دیتا کہ
کہ میری رحمت تیرے واسطے، میری بخشش دے دروازے ہر وقت کھلے تیرے واسطے۔ میرے اقیرہ کشتی دے اندر سوار ہو گیا اور ایک کشتی جڑی ہے انہوں پار لگانا ہے۔ میرے اقیرہ ملا کی کوشش کشتی پار لگ جائے۔ میرے اقیرہ جنریٹر چلایا گیا، ہیٹر لگا دیتا گیا، چپو جناب مارے آ گیا تاکہ کشتی دریا جو بننے لگ جائے۔ عرض تو آواز ہوں دی دنیا دے اندر اور دنیا دے بھمر دے اندر انہا جناب لتھیڑیاں تھپیڑیاں دے اندر ہر پاسے دل دل تے ہر پاسے گناہ ہر پاسے غلطیاں خطامات دریامات دے اندر تو جناب اس طرح ہل گیا کہ تیرا دل ڈگمگا گیا، تیری اکھیاں ڈب ڈبا گئیاں، تیرے دل اندر خیال آیا میرا آوی گناہ میں، میری آوی غلطی تے میری آوی خطائے۔ عرض تو آواز ہوں دی یہ گل کوئی نہیں۔ وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ۔ واہ میرے اللہ تیری عظمت تو صدقے جاؤں، اللہ کنا پیار کردہ اپنے بندے آنال، فرمایا تیرے کولوں غلطی ہو گئی، خطا گناہ ہویا۔ وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ، تیرے کولوں گناہ ہویا، تیرے کولوں خطا ہوئی اپنی جان تے آپ کوئی ظلم کر لے آؤ، فرمایا آجا میرے دروازے تے آجاؤ، میری رحمت داؤ، دریا وگداؤ تے دریاوی بے بہا وگداؤ، تسی میرے در تے آکے بہ جاؤ، میری رحمتہ لٹ کے لے جاؤ۔ میرے اقیرہ جدوں میں سجایا پیغام آیا تے منن والے مننے آؤ، الفاظ تے غور کرنا، یہ کون رب دا کلیم حضرت موسیٰ علیہ السلام۔ میرے اقیرہ کون موسیٰ جنات بارے رب دا قرآن آیا، موسیٰ کلم اللہ تکلیما، حضرت موسیٰ علیہ السلام اس طرح اپنی قوم والوکھے آؤ، ہر کسے آکھیا رب دیا کلیم آؤ، اللہ کولو دعا کریے اللہ رحمت دی بارش نازل فرما دے۔ ہر کوئی چاندہ انہا کہ سالیاں تے اندر رب تو سوال کیتا جائے۔ حضرت موسیٰ علیہ السلام اج دعا واسطے نکلے، آکھے یا مولا میں آیا ہوں، میری امت میری قوم آئیے، اللہ رحمت دی بارش پا دے، باران رحمت برسا دے، ابر رحمت برسا دے۔ دعا میں واسطے نکلے نے، اج دعا کی تیئے، اگلا دن پھر آیا ہوں، آکھے یا آؤ بنی اسرائیلی میری قوم آ جائے۔ میرے اقیرہ اگلے دن میں دعا واسطے رب دا کلیم تے قوم جا رہی ہے، آکھے یا اللہ اپنی رحمت دی بارش نازل فرماؤ، باران رحمت برسا دے۔ دعا ماں کی تیاں میرے رب نے بارش نہیں نازل کی تھی۔ میرے اقیرہ جدوں تیسرا دن ہویا، آکھے یا اللہ میں تیرا بندہ کلیم آؤں، اللہ میری امت میرے نالے، اللہ میری قوم میرے نالے، اللہ جی میں آیا ہوں، میرے مالک میرے داتا ہوں، میرے ساہا میں تیرے در وال آیا ہوں، میں تیری چوکھٹ وال آیا ہوں۔ بھائی اب دروسا باہر جانا ذرا بات سن کے آنا ہوں۔ میرے اقیرہ میرے پاک پیغمبر کائنات امام حبیب خدا احمد مجتبی جناب محمد۔ درود پڑھن والے ہو، درود پڑھ لو، نبی دی شفاعت نصیب ہو جائے گی۔ منکر واسطے جہنم تے پڑھن والے واسطے کیے جنت، تے جنت بھی کیڑی نبی پاک دے بالکل گوانڈ گوانڈی کاند سانجی۔ اللہ انہاں ساریاں نو نصیب فرما دے، اللہ سب نو نصیب فرما دے۔ درود پڑھیا کرو، ضرور پڑھیا کرو، اللہ عمل دی توفیق دے دے۔ توجہ عزیزان ایمان، میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا، فرمایا اللہ
تقنطوا من رحمت اللہ، ادا مطلب یہ بھی نہیں کہ بندہ اللہ دی رحمت تو نا امید نہ ہوئے، آکھے میں گناہ کر لواں او دی وجہ او دی رحمت باہو سے آ جاؤ، میں جناب انہیں آکھے میری رحمت تو نا امید نہ ہونا، جو آج جاری رکھے انہیں آکھے اللہ تقنطوا من رحمت اللہ، تے جناب سود دا لین دین بھی جاری رکھے، کیونکہ اللہ کے آؤ میری رحمت تو نا امید نہ ہونا۔ ہم مسلمانوں میرے پیغمبر دے غلامان دے غلامان دے غلاموں ذرا انہا لفظاں تے غور کرنا، اللہ دا آیا تے انج آ کہ گناہاتیاں کشتیاں نو چلا کے آ جاؤ، انہا کشتیاں نو انج دا خیر بات کہہ کے آؤ، یہ گناہ والی کشتی چو نکل کے ہمیشہ نہیں توبہ کر لے۔ اللہ دا قرآن پڑھنا چاہنا، یا ایوہ الذین آمنوا توبوا الاللہ توبوا الاللہ توبۃ نصوحا۔ میرے آقیرہ توبہ اس طرح دی کر کہ گناہ تو ہاتھ چکے آؤ، ہمیشہ نہیں معافی آؤ، ہمیشہ نہیں ہوتے ترتے آؤ، تے گناہ نو چھوڑ کے آ جاؤ۔ میرے آقیرہ رب دا کلیم آیا جدو تیسرا دن ہویا میرے رحمان نے آکھے میرے کلیم ایک بندہ تیری پسمندر، ایک بندہ اس مجلس دے اندر، ایک بندہ ان منگن والیاں دے اندر ایسا ہے جنہیں 40 سال میریاں بغاوتاں کیتیاں، 40 سال میریاں نافرمانیاں کیتیاں، انہاں 40 برہیاں دے اندر میرے حکم عدول دارے آؤ، نافرمانیاں کر دارے آؤ، میرے اللہ نے آرڈر کیے، جواب آیا میرے کلیم آؤ، انہوں مجلس جو اٹھا دے، انہوں کہہ دے کہ نکل جاؤ، اس جگہ تو جدا ہو جاؤ، یہ نکلے گا میری رحمت دی بارش آ جائے گی۔ انہوں کڈ مجلس چوں نکال، انہوں کیا نکل جائے دور ہو جائے، یہ دی وجہ تو رحمت ایک گناہگار کنے اللہ نے کنے کیا سی ایک گناہگار انہوں کڈ۔ ہن ذرا غور کریے اسی سارے مل کے اللہ ساڑے سارے دے گناہ معاف کر دے شاہا، سزاواں پریشانیاں کرونا حکمران معاملات یہ سارا کچھ کیوں میں وہ دی وجہ اے وے اللہ دا قرآن کہہ رہا ظہر الفساد فی البر والبحر بما کسبت اید الناس، یہ میرے ہتھاں دی کمائی ہے، اللہ ساڑے حال تے رحم فرما دے، اللہ ساڑی مدد فرما دے۔ توجہ کرنا بھائیو، اللہ عمل والی زندگی دے دے۔ عزیزان ایمان میرے مسلمان ویرا، رب دا لاڈلا رب دا پیارا حضرت موسیٰ علیہ السلام نے نصرہ ماریاں، میرے آقیرہ اس طرح اچھی جگہ تے کھڑیاں ہو کے اعلان کر دیتا گیا، ایک چھوٹا جیا پتھر عام بندیاں تو اچھیاں ہو کے رب دا کلیم اعلان کر دے، اعلان ہویا نکل جائے او بندہ، او خروج نکل جائے جدا ہو جائے، اللہ دا پیغام آیا، میرے آقیرہ انہیں کیا کھیا، انہیں آکھیا میرے اللہ انہا 40 سالاں دے اندر منو چدا نہیں ہو کیتا، میں گناہاں والی کشتی دے اندر بیٹھا رہا، اج بھی میں اسے کشتی دے اندر بیٹھ کے کہنا مولا سچے وے کہ ماں دی محبت ترازو دے ایک پلڑے اندر ماں دی محبت نالو 70 گنا زیادہ اپنے بندے نال پیار کردہ ہے تے کون کردہ ہے؟ کون کردہ ہے؟ اللہ رحمان کردہ ہے۔ اللہ دیتیا رحمان تھی رو ڈردہ متے وقت آ جائے منگ کھان والا، اللہ سانو سارے انو اپنی رحمتہ نال مالا مال فرما۔ رب دا بندہ ان کی اندہ اللہ 40 سالاں وچ منو ظاہر نہیں ہو کیتا، میرے پردے چاک نہیں ہو کیتے، لوگانو میرا نہیں ہو دسیا، آج 40 برے گزر گئے، لوگ میرے اولاد بچیاں نو بھی
ਛਿਬੀਆਂ ਦੇਣਗੇ ਇਹ ਫਲਾਣੇ ਦਾ ਪੁੱਤਰ ਜੇ ਇਹ ਜੇ ਉਹਦਾ ਪੁੱਤਰ ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਬਾਰਿਸ਼ ਨਹੀਂ ਸੀ ਹੋ ਰਹੀ, ਰਹਿਮਤ ਨਹੀਂ ਸੀ ਆ ਰਹੀ। ਮੌਲਾ ਜਿਵੇਂ ਅੱਗੇ ਕੱਜਣ ਕੱਜੇ ਨਹੀਂ, ਅੱਜ ਵੀ ਮੇਰਾ ਕੱਜਣ ਕੱਜ ਦੇ। ਕਿਹਦੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ? नहीं बोले, जरा बोले आज अल्लाह नाल। मियां मुहम्मद बख्श याद आया, अल्लाह साडे सारियां दी मदद फरमा दे। फिर कह दो जे वेखा मैं अमला वल्ले ते कुछ नहीं ओ पल्ले मेरे, जे वेखा तेरी रहमत वल्ले ते बल्ले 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 रहमत दा दरिया इलाही। हारून रशीद बादशाह होया, हारून रशीद वक़्त दा हाकिम होया, बादशाह होया। ते इहदी राया विच ना एक दफा कह सालियां आ गईयां, इन्हें ऐलान किया भी सारे आ जाओ बैतुल्ला अंदर। किथे आ जाओ? हुण इस तो अगे मक्कियों गए की है उजाड़। जो बैतुल्ला सारे जमा हो गए ना ते हारून रशीद अंदर रब नूं मनाओ यार, सारे गुलाफे काबा थाम लो। अज दा नहीं सी ना शाह मुहम्मद सलमान नहीं सी, मुहम्मद बिन सलमान अज दा नहीं सी ना। माशाअल्लाह वावा लबे ने एक इमरान ते एक मुहम्मद बिन सलमान। अल्लाह साडी मदद फरमा दे। गल ते जरा गौर करिया जे, जो वेखिया ना ते हुण इन्हां ने की आखिया, बैतुल्ला दे नाल गुलाफे काबा नाल चमट जाओ। इत्थे की है? शिफा है। कोरोना ज़मज़म विच की है? शिफा है। कोरोना वबा क्यों? सोने नबी दी जुबान, साडे वास्ते कुरान, किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं। हारून रशीद क्या चमट जाओ अल्लाह दे घर नूं ते रब कोलों बारिश मंगो। 3 दिन 4 दिन मंगदे रहे। गल ते गौर करिया जे, तवज्जो मेरी तरफ करिया जे। मंगदे रहे ते गल कोई ना बनी। ते एक बाबा सी अकिया थकिया बाबा, बाबे बाबे ही होंदे ने, अल्लाह करे बाबे चंगे रहन, कह दो आमीन। बाबे बाबे ही होंदे ने। बाबा एक बड़ा आखिया, उन्हें टूटियां तो पानी लिया, बैतुल्ला दी टूटियां चो पानी लैके ना लोटा एक ओ परा टुर गया साइड ते, मेरे अल वेखिया जे, आसमान वल मुंह कर लिया ते पता की आंदा? आंदा होवे भी सब तो बड़ा अल्लाह अकबर। ए हारून रशीद ते कुछ नहीं, सब तो बड़ी उच्ची बादशाही किदी है? अल्लाह तेरी बादशाही होवे ते तेरी बादशाही च एवें 2-3 कतरियां तो 2-3 चोए पानी दे उन्हां तो तरसदे फिरने आ, पा दे हा तू बारिश। रब नाल गल कीती, यकीन जानो बारिश इन्नी वसी। हारून रशीद कहन लगा भी लभीए, ये बारिश मंग मंग के थक गए हैं, आई नहीं, हुण किवें आई है? बाबा लभ गया बिल आखिर ते बाबे वाल पैगाम भेजिया, उन्होंने बुलाओ ते सही किवें मंगिया उन्हें। जदों हुण बाबे कोल आए ना ते बाबा कहंदा मैं नहीं जाना। उन्हें कहा जाना पैना है, बादशाह दा आर्डर है, आओ चलीए। कोई साडे वर्गे थोड़े ने दरबारी सरकारी मुल्ला कि जिधरों आई आवाज उधर ही नारा तकबीर चल पई, अल्लाह अकबर। या अल्लाह साडे हाल ते रहम फरमा दे। अल्लाह मिंबर दी कदर करन दी तौफीक दे दे। तवज्जो करे आज भाईओ, जो आवाज आई ना कि आ टुर, बाबा हुण पता की आंदा ना, खलो जा जरा मेरी गल सुन, मैनू सद्दिया क्यों में? आहे उन्हें पूछना है कि तू दुआ विच की अल्लाह नू आखिया ते रब ने बारिश पा दित्ती है। भाईओ बाबे ने फिर मुंह तानू चुक लिया, कहन लगा जे मेरे कहन ते, मेरी गल ते, मेरी दुआ ते रहमत दी बारिश पाई दिती आ ते फिर हुण मैनू दसना चाहना लोकां नू कि इहदे कहण ते मैं पाई है, इंज ते ना ना हुण कर। जे मेरी मानी लई आ ते कज्जण भी कज्जी रख, ना मैनू जाहिर कर। अज साडी आदत है तहज्जुद जाहिर करनी है, अजान जाहिर करनी है, तिलावत जाहिर करनी है, सदका खैरात ज़कात जाहिर करना है, जिहाद जाहिर करना है। अपना इल्म अमल लोकां नू दसे बगैर नहीं रहा जांदा। ओ मैं सदके जावां उस बाबे दी अज़मत तो जेड़ा रो पिया, कहन लगा मैनू जाहिर ना कर, मैनू ते अपने आप नू जेड़ा तेरा मेरा मामला सी ओहो ही रहन दे। यकीन जानो बाबा अली इन्नी गल ही करदा ते रूह जिस्म चो परवाज हो गई।
रहमत दा दरिया किदा इंज गल करया कर ओदे नाल कौन है ओ रहमान तवज्जो रहमत दा दरिया इलाही ते हर दम वगदाई तेरा ते जेक कतरा दे दे मैनू बंदा रो रहा ते कहंदा मौला इन्हां 40 सालां दे अंदर किसी नूं पता कोई नहीं हर कोई मैनू कहंदा रहा हाजी साहब हर कोई मैनू कहंदा रहा नमाजी साहब हर कोई कहंदा ए ते बांगा है हर कोई कहंदा ए हाफिज है हर कोई कहंदा रहा ए ते कारी है हर कोई कहंदा रहा ए ते सूफी है हर कोई कहंदा है मसीतड़ है अल्लाह जिन तक मेरे आप चुपाई रखे नहीं अज साहिर होवांगा मैं ही नहीं मेरी औलाद रुल जाएगी मेरी औलाद भी सदमियां नाल दो चार हो जाएगी आंदा मौला मेरे अब्बा ते जिवें 40 सालां दे अंदर पर्दे पाए रखे नहीं अज भी पर्दे पा दे वजह की ये मौला जे तेरी रहमत दी ठाठ आ जाए जे तेरी रहमत दा दरिया बह जाए अल्लाह ते रहमत दी बारिश पा दे मैनू मुआफ कर दे मैं ते गुनाहां दी कश्ती दे अंदर सवार सा अज मैं छलांग मारन लगा अल्लाह मैं गुनाहां तो तौबा कर लई अज तो मैं गुनाहां वाली कश्ती छड्ड दित्ती है अज मैं तेरी मुहब्बत ते रहमत दे समंदर दे अंदर छलांग लाना चाहना आखिया मौला अज मैं तौबा करनी चाहना शाह मैनू तौबा दी तौफीक दे दे अल्लाह मैनू मुआफ कर दे आ मेरे तेरा गुनाहां दी कश्ती चो निकले आओ ते तौबा वाले समंदर अंदर छलांग लाइए अंदरों अंदर काल मिलाइए मेरा रहमान कहंदा गुनाहगारो ये नहीं आखिया के फला बंदा गुनाहगार ये नहीं आखिया फला गुनाहगार ना ना बल्कि आखिया गुनाहगारो हर एक नू क्यों आखिया ताकि कज्जन कजिया रवे ताकि पर्दे पे रहन इस वास्ते मेरे आदीरा इन्हें जो आखिया मौला तेरी रहमत दा दरिया वगदा ते दरिया भी बेबहा वगदा है तेरी रहमत दे दरिया दे अंदर मैं हुण गोता जन होना चाहना किना लफ्ज़ां नाल अस्तगफिरुल्लाह किमें अल्लाह मुआफ कर दे अल्लाह बख्श दे मोहब्बत नाल कह दो अस्तगफिरुल्लाह पता नहीं अल्लाह किदी जुबान चो निकले ते सानू सारियां नू मुआफ कर दे क्योंकि रब कहंदा फिर इस्तगफार कर मुआफी मांग इन्हें मुआफी मंगी ते जदों मुआफी मांगदा है ना पिया ते हुण अल्लाह दी रहमत जोश विच आ गई जरा सुभान अल्लाह रहमत दा दरिया इलाही ते हर दम वगदाई तेरा ते जेक कतरा दे दे मैनू ते कम बन जांदा मेरा अल्लाह इते बंदियां दा कम में एक गलती फड़ के ते ओनू बदनाम कर देने ओनू गलियां बाजारां ते अंदर सलील कर देने अल्लाह इते बंदियां दा कम में के गुनाह खुदा लब जाए ते छज विच पा के छट देने अल्लाह इते बंदियां दा कम में लेकिन मौला तेरी रहमत बड़ी वसी है मैं तेरा गुनाहगार बंदा मौला अपनी रहमत नाल मुआफ कर दे आ मेरे अकीरा फिर मैं क्यों ना कहा रब दा कुरान ते ऐलान की होया फरमाया सोहणिया रहमती वसियत कुल्ला शै हजरत मूसा अलैहि सलाम ने इंज ही खड़े ने तवज्जो मिसाल दे तौर ते इंज सामने मुअज्जज सामेईन ने हर कोई वेख रहा बंदा निकलिया नहीं इधरों कटा चढ़ गई है
بدل گرجن لگ پے نے لشکن لگ پے نے توجہ کھرڑیاں والا دے رہن والو اور مکی مدنی سرکار دیو غلاموں مایوسیاں نہ پھیلایا کرو رب نو پسند نہیں بدل چڑھ گیا نا جدوں اے ان ہسے آندہ سی بندہ نکلے گا تے بارش آئے گی کیونکہ قوم بڑی اونتری سی موسیٰ علیہ السلام دی بڑی نکھٹو قوم سی اللہ اکبر نہ نکلیا موسیٰ علیہ السلام والنا تنزیہ سے تے موسیٰ علیہ السلام کہنے لگے کی ہویا جے کہنے لگے پیچھے بیکھو ہن ہواواں بھی چل پئیاں بدل بھی گرج پے چمک پے تے بارش بھی مسلح دھار شروع ہو گئی جدو شروع اللہ کی بنیا فرمایا جے 40 سال میں دے کجن کج سکنا تے آج بھی کج سکنا 40 سالہ چ میں انہوں ذلیل نہیں ہون دیتا او دی روزی روٹی نہیں کھوئی رسوا نہیں کیتا تے آج میں اپنے بندے نال صلح کر لئیے آج میرا یار بن گیا ہے آج تے پھر میرا حق ہی یہ بندا کہ کی کرا پردے پاما کجن کرا اللہ سانو عمل دی توفیق دے عزیزان ایمان آمرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا میرے آقا اس طرح عمل کریا کر اللہ کی رحمت تو مایوس نہ امیدہ نہ پھیلایا کر میرے آقا ایک کون آیا ادھا انداز بڑا پیارا اور ادھا سٹائل بڑا پیارا میرے آقا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے آپ واقعہ بیان کیتا اور مسلمانوں میرے پاک پیغمبر دے غلاموں انہا لفظات غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایسا بندہ ایسا انسان ایسا فرد جدی عمر گناہاں اندر گزریے میرے آقا گناہاں کشتی داو یہ سوار ایسا سوارے آج ادھے تے موت آئیے جدوں ادھے تے موت دیا گھڑیاں آئیاں لکیاں چھپیاں موت نہ چھوڑے بھلا موت دا دارو کیڑا میرے آقا دعا کریا کر اللہ موت تو پہلے توبہ دی توفیق عطا فرما دے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جناتی زبان تو ہمیشہ حق تے سچ نکلے آؤ کائنات نبی تیاں باتا میرے آقا میں ایویں نہیں کہندا سوہنے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں میرے آقا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دی زبان اقدس تو نکلے آؤ ایسا بندہ جن نے اپنے بچیاں نو بلایا میرے آقا موقع کیسا جان کنیندہ ویلا اللہ ہر ایک دے رحم فرمائے ہر ایک دا اللہ خاتمہ پل ایمان فرمائے جناتیاں ماں اور جناتے ماں پہ دنیا چھڑ کے چلے گئے نے اللہ انہاں تے درجات بلند فرمائے اللہ انہاں تی بخشش تے مغفرت فرمائے میرے آقا الفاظ تے غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا فرمایا ادھے تے موت دا وقت آیا اور موت دی سکارات تے موت دیاں گھڑیاں جدو قریب آئیاں قریب المرد انہیں ویکھے آؤ چار چفیرے نظرہ ماری آؤ ادھے تے اندر خیال آیا انہیں اکھیا آج توبہ سفر آخر شروع ہو جائے گا اللہ دا عذاب پاؤ سختے اللہ دی پکڑ پاؤ سے آگاؤ انہیں بچے آنو بلایا میرے آقا انج دا ایمان اللہ نصیب فرما دے آج تیری میری حالت کیے بھلا بچے تینام اینی جائیداد بھلا تینام اینی پراپرٹی کروا دیتی جان دیئے زندگی دے اندر دھاندلی تھاؤں سا اپنے بچیاں تے
دے اندر ہی انصاف نہیں کیتا جاندا ایک نو زیادہ ایک نو تھوڑا ایک نو زیادہ محبت ایک نو کم پیار کیتا جاندا آ میرے آقیرا اے بندہ اپنی اولاد نو بلاندا آندا میرا بیٹا میری گل سن لو آکھیا پاپا گل کیے آکھیا ابو جی چہرے تے افسردگیاں پریشانیاں رنگ سرد ہو گیا آخر وجہ کیے انہیں آکھیا میرا لال میری ایک وصیت ہے آ میرے آقیرا باپ وصیت کرے ماں وصیت کرے مرن پالا جڑا وصیت کر کے جاندا ہے او دی وصیت تے عمل کریا کرو اے حکم پیغمبر تے اللہ دا آرڈر اے دے تے عمل کریا کر میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس بندے نے اپنی اولاد نو بٹھایا اپنے قریب بلایا تے کی آکھیا میرے شہزادے ہو جدوں میرے تے موت آ جائے میری جان نکل جائے جسم وچوں روح پرواز ہو جائے میرے جسم نو چلا دینا میرے بدن نو اگ لگا دینا جدوں میرا بدن چل جائے سیاہ ہو جائے راک ہو جائے سوا بن جائے تے میری اس گل تے عمل کرنا آکھیا ابو جی کیویں تیاں گلاں کر دے جے آکھیا بابا اے کیویں دا منظر تے کیویں تیاں باتاں آخر وجہ کیے آندا میرے او شہزادے ہو میں گناہاں دی کشتی دے اندر ساری عمر سوار رہا وا اے چوں نکلن تیاں کوشاں نہیں کیتیاں نہ اونوں منایا نہ میں او دے نال رابطہ کیتا انہیں آکھیا روزہ میرے واسطے رکھ میں نہ رکھیا انہیں آکھیا مسجد دے اندر نماز واسطے آ جاؤ میں نہ آیا انہیں منو آکھیا زکات دے میں نہ دیتی انہیں آکھیا صدقہ خیرات ادا کر میں نہ منیا اج میرے تے موت آ گئی ہے تے گناہاں دی کشتی دے اندر ہی سوار رہا تے میرے پترو میری گل منیا جے میں تانوں ایک وصیت کر کے جا رہا میرے جسم نو آگ لگا دینا جلا دینا خاک بنا دینا جدو سوا بن جائے جل کے سیاہ ہو جانا تے میری سوا دے 3 حصے کر لینا یا 4 حصے کر لینا ابو جی کی مطلب فرمایا ایک حصہ جس دن طوفان آندھی اندھیری آوے او تے اندر اڑا دینا ہوا تے اندر سوا اڑا دینا ایک حصہ دریا تے اندر بہا دینا اور ایک جناب اس طرح کرنا کہ سمندرہ دی نظر کر دینا ایک پہاڑاں تے جا کے بکھیر دینا پہاڑاں تے اتے سچ کے آ جانا گلیاں بازاراں تے پہلیاں پہاڑاں تی زینت بنا دینا میرے آقیرا میرے پاک پیغمبر علیہ السلام میرے رب نے اس طرح کھڑا کیتا اس بندے نو اپنے سامنے جدوں کھڑیاں کیتا کون ہے جیڑا مینوں تینوں کھڑیاں کرے گا کون ہے جیڑا قبراں چوں مینوں تینوں اٹھائے گا کون ہے جیڑا قبراں نو سک کرے گا کل قیامت دے دن اپنے سامنے کھڑیاں کر لے گا میرے رحمان دا تینوں ڈر نہیں تے پھر کسے تو کیوں ڈرنا جن نے تینوں اپنے سامنے کھڑیاں کرنا جن نے تینوں پیدا کیتا جیڑا تیری عزت ذلت دا مالک جیڑا تیرا روزی رسائیں انہوں چھڑ کے کیوں غیرات تو ڈرنا ہے کیوں غیرات نام دے ترانے کیوں غیرات نام دے اترانے اللہ کے تے خوش کر لے اللہ نو خوش کر لے اللہ ساری دنیا راضی کر دے گا میرے آقیرہ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے فرمایا انہوں جدو کھڑیاں کیتا گیا او میرا بندہ دستے صحیح نہ یہ کیوں تو کیتا اپنے بدن نو چلایا چھلانگ لگائیے تے پھر بھی خود کسی آخر وجہ کی مطلب کہ چلایا بدن نو عذیت دیتی آخر وجہ کی اے آندہ مولا تیری ذات علام الغیوب اللہ تیری ذات علیم بذات الصدور اللہ اے اکھیاں تی پلک چھبک نو صرف تیری ذات جان دیئے آکھیا میرے اللہ گل ایک ہی ہے کہ گناہ سے آدھا غلطیاں سے آدھا خطامہ سے آدھا میں ڈر گیا تیرے سامنے کھڑیاں ہون تو میرے دل اندر خیال آیا کہ اللہ کھڑیاں کرے گا میرے کلو سوال و جواب کرے گا میں اللہ دے سامنے جواب کی دے آنگا اللہ دے سامنے حساب و کتاب کیمیں دے آنگا اللہ کیمیں منو جناب سرخرو کرے گا اے باتائیں منظر اے گلہ جدوں دل اندر آئیاں
آکھیا میرے اللہ میں اپنی اولاد نو آکھیا جلا دینا ہواواں دے اندر اڑا دینا کی مطلب کہ نہ اللہ مینوں اپنے سامنے کھڑیا کرے گا نہ میں جواب دیاں گا کشتی خناماتی چوں نکل کے پھر اپنے آپ تے ظلم کیتا توبہ دے سمندر دے اندر ہوتا شان نہ ہویا تے میرے رحمان نے کیا کھیا او والی من خاف مقام ربی جنتان اور لوگوں جڑا رحمان تو ڈر گیا اللہ دوریاں جنتا عطا کرے گا صرف ایتھے ہی بس نہیں الفاظ تے غور کرنا میرے عقیرہ ایک کون ہے جنہیں آکھیا میری خاک جلانا رب نے انہوں جنت عطا کر دیتی ایک بندہ صوفی اللہ انہا صوفیاں تو محفوظ فرمائے بے تکے مولوی نیم حکیم خطرہ جان میم ملا خطرہ ایمان ایم فتوے لانا او مسجد نہ جاؤ کیوں بھئی او بابیاں دیئے او بھائیو نالے مسجد تے نالے خیر کھڑیاں والے ویسے بھی بڑی روٹین ہے روزہ الایمان تو علاوہ روزہ الایمان تو علاوہ میں بڑا تجربہ کیتا ہے اے مسجد فلانے دی اے مسجد نام نہیں لینا کہ رحمانیہ مسجد محمدی مسجد نہیں فلانے دی ایتھوں تسی منع کر سکتے ہو اوتھوں نہیں منع کر سکتے جتے کی ہوئے مسجد اللہ دا گھر ہے روزہ الایمان کدی نہیں کسی آکھیا میں سنیا ہی نہیں 4 مہینے میں تحقیق کر رہا پورا ہفتہ تحقیق کیتی ہے اے مسجد فلانے دیا اے مسجد بھائیو مسجداں کسے دیاں نہیں کدے کرنے بولے نہیں اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا چڑیاں کبوتر نالے ککڑ بول دے غفلت والی بھائیا تیری گنڈ کھول دے کھیس اتے لے کے تے منہ نہ چھپا رب دی نماز پڑھ بندہ رب دا صوفی صاحب آئے کہاں لگے آ جڑا نا اوہ گال سنو تینوں رب نے کدی بھی نہیں ہو بخشنا کدی بھی صوفی صاحب کیوں انمان سی تسبیحاں تے تسبیح پاویں الٹی چل دی ہوئے منکے تے منکا ٹھل اللہ پکی پکائی تو کل اللہ تسبیح پاویں الٹی ہوئے تسبیح رولن والا 60 سال دی عمر 60 سالہ تو بعد کہاں لگا جا تینوں رب نے معاف تینوں رب نے بخشنا نہیں جدو انی گل کئی میرے رب دی غضب والی بات آئی فرمایا میرے بندیا تینوں کہندہ بخشیا نہیں جانا جا میں تیرے سارے بخش دیتے نے تینوں جنت بھی دے دیتی ہے ایک کون ہے جڑا کہہ رہا کہ تینوں بخشش نہیں ملنی تینوں جنت نہیں ملنی میں کہہ رہا لا تقنطو میری رحمت تو تینوں دور کر رہا مایوس کر رہا میری رحمت تو ہٹا رہا تے جا تینوں جنت دے دیتی ہے تے صوفی نو میں لٹکا دیتا ہے اللہ ساڑھے سارے آتے رحم فرمائے گلنا بڑیاں سن کچھ تسی بھی لیٹ ہو جاندے ہو میں بھی پھر کوشش کرنا کہ مواد اینڈ تے واقعات بڑے ہی واقعات سن لیکن بیان نہیں ہو سکے کیونکہ میرا وعدہ ہے کہ میں انشاءاللہ ٹائم تے چھوڑاں گا آخر دعویٰ